کیس تڑپی ہے جلدی جلدی سفر تیار کیتا مدینے دا ایک کچھ کل دی گل نہیں پرسو دی ڈھیر سارا عرصہ گزر گیا نبی سونے نو مدینے جاندیاں بھی عرصہ گزر گیا 9-10 سال دی قریب 11 سال گزر گئے ہیں میرے لجپال نبی مدینے میں چلے گئے کیس آدھے میں والا تیز رفتار سواری تھی چڑھا جڑا مدینے دی گلیوں چ پہنچا میں حیران تھی گیا سلیمان فارسی لال ملاقات تھی ہے میں کہ سلیمان فارسی اللہ دا نامن فارسی جو آئے تو بھی یہودی ہیں میں تینو جانتا ہوں تڑپاواں دوروں آیا نبی نال ملا دے سبحان اللہ سلیمان فارسی رون لگ پیا انگلی پکڑ کے مینوں مسجد نبی چ گھن گئے جڑا مسجد نبی مینوں بہایا میں نہیں جاندا اے کیڑی جائے لیکن ہر صحابی اشبار روندا بیٹھا ہے لیکن سلیمان فارسی نو میں آدا وے سلیمان فارسی اتا گھنا ہے جتھا فوت کی تھئی میں تے نبی نو ملنا جتھا گھنا ہے اتنا فوت کی تھئی ہے ہر کوئی روندا پہ ہے صحابہ کرام کندھا نال روندے پئے نے حضرت ابو محذورہ ابو قیس فرمیندے نے میں آکھیا ہے سلیمان فارسی میرا ٹائم ضائع نہ کروا میں بڑا سفر کر کے آیا اللہ دی نبی نال ملنا ہے ادا ذکر سنیا میں حضرت سلیمان فارسی دے حضرت علی شیر خدا دے نال ملایا فرمایا علی انو کی میں دساوا نبی دا وصال ہو گئے عاشق دور آئے ادھا کلیجہ پھٹوے سے اے علی تو علم دا شعر ہے ذرا طریقے نال سمجھاوے سبحان اللہ تو علم دا شعر ہے ذرا علم دا دروازہ ہے ذرا انو طریقے نال سمجھاوے عاشق حضرت علی شیر خدا نے پکڑے ایوے ہولے ہولے کھل گئے ادھا کیسا کیویں آئے ادھا آیا نبی نو ملانا میرے علی فرمایا کیسا نبی اتھا چلا گیا جی تو کوئی واپس نہیں آدھا کیس تڑپیا اتھا ہی ٹھہ گئے جڑا ہوش آیا آدھے علی انو یاری تا نہیں آدھے مینو مصر وچی عشق دی چنگھاری لائینے تے میں اتھا آیا میں نیڑ تھیا تو سارو خود چھپا کے دے اللہ میں نیڑ تھیا تو سارو خود لکا لیے اے عربی ڈھولنا انو ریت آدھے اے عربی ادو مصر چی چلا تیرے نیڑے آیا تیرے دربار آیا تیرے رخ چھپا لے آئے علی فرمیدہ ہے کیسا برداشت کر کیسا ہاتھ جوڑ کیا دے علی نبی دی زیارت نہیں تھئی اللہ دا نام مان کوئی ایو جے ہستی ہے دی دی شکل نبی نال رلے گل مکدی پئیے ایو جے کو ہستی ہے دی دی شکل نبی نال ملے انوے کھنتی نبی دیات حضرت علی شر خدا فرمایا کمبر جی آقا فرمایا جا حسنین نو گننا سبحان اللہ جا حسنین نو گننا حسنین کریمین تشریف گننا ہے امام حسن پا پیرا تو لے کے ناف نہیں نبی دی شکل ہے حسین ناف تو لے کے سر مبارک تک مدینے والی دی شکل ہے جدا اے جوڑی نی ٹر دیئی حسن ٹر کے آویا ایوے لگ دئی نبی ٹران ہے حسین بولے ہاں ایوے لگ دئی نبی پیا بولے دائے کیس دے سامنے جدا جوڑی آئی کدا حق چمے دے کدا پیر چمے دے آدھے علی نبی سونی دی پائی ہوئی کوئی جبہ یا کپڑا حضرت علی نے نبی دا جبہ لے کے مائشہ کو لے آگے دیتا کیس نے اکیاں تے رکھایا دوڑ دا میرے نبی دے مزار تے گیا سرکار دے مزار تے ڈھیک کیا دے عربی بڑا دور آیا تو سا پردہ کر لے میں بڑا تھک پایا اے کریمہ تیرے دروازے تے آیا تیرے نانو پاڑیا می تیرے نا دی بھی عجبی کی دیا می ڈھیر
سارے گناہ سے گن کے آیا تو سا چلے گئے ہو میرا کیا بنسی انہا درد سناونا ایک قبر وچ آواز آئی قد غفر لہو غم نہ کر اللہ تیرے گناہ بخر چھوڑے سبحان اللہ تیدا آونا ہے اللہ دا بخشواونا ہے آج تو بات تو میرا غلام ہے علی دے رلے زندگی گزارے سبحان اللہ اباب دی وقار اللہ فرمے دے جنہ دے دل دے اندر میرے یار دے پیار سبحان اللہ جنہ دے سینے دے اندر محبوب دا پیارے اسا مومن مسلمان دا ہر عمل اللہ تعالیٰ قبول فرمے دے شرط نیک ہوئے اچھا عمل ہوئے اللہ فرمے دے مومن دا کیتی ہوئی ہر نیکی اللہ دی برگاہ چی قبول ہے لیکن شرط مومن ہوئے جائے واسطے بھی کرے والدین واسطے منگے عزیز وقارب واسطے دعا منگے دوست سے منگدہ نہیں اللہ ہاتھ چاور دا ثواب وکھرا دا فرما دینے رسول اللہ فرمے دینے مومن مسلمان جڑا ہے ایدہ شان والا ہے ایدہ ہر عمل اللہ دی برگاہ دے اندر قبول ہے کل کی میں میرا نبی فرمے دے مومن مسلمان دے جیب دے اندر کوئی چیز ہے تے اے جیب دے اندر ہاتھ پینا ہے سامان اور بھی ڈھیر توجہ ہے جی حدیث پاک توجہ کرو نبی فرمایا او دے جیب وچ کوئی سامان ہے انہوں ڈھونڈن لئی ہاتھ جیب وچ پینے چیزاں ہور ڈھیر ہیں انہوں جیب وچ لبدی نہیں ادھے دل خیال آنے کتنی ساٹتا نہ آیا اے تھوڑی جے جیب والی چیز لبھن تے جڑی محنت کریں اللہ ہی محنت دا صلہ بھی مومن عطا فرمے رات ٹروے نئے نکا جے وٹا نظر آئے کھڑ گیا وٹا ہٹائے دل خیال آیا میں اکھیاں والا مت کوئی نبی نہ آوے تھوڑا آوے تلے ڈھیرے سی رسول اللہ فرمایا نکا جا وٹا ہٹا مردہ ثواب اللہ 70,000 نیکیاں عطا فرمائے اے بے نکے نکے عمل میری نبی فرمایا ہے کسی نیکی نو نکا سمجھ کے چھوڑو نا کسی نیکی نو نکا سمجھ کے چھوڑو نا نکی گناہ نو نکا سمجھ کے کرو نا ہو سکتا ہے کوئی نکا جب گناہ کرے نے ہو اللہ پکڑ لوے کہ اللہ تعالیٰ قیامت عذاب دے وے یہ نکی جے نیکی سمجھ کے چھوڑ دے نے ہو اللہ جے کرے تھی اسے نیکی دی صدقے بخش دے وے بنی اسرائیل سی میرے آقا بار بار ذکر کر دائی حضور فرمے دے بی بی آئی 100 سالوں دی عمر رہی بڑی زہد پریزگاری تکنے والی لیکن دودھ چھان کے گھننا یہ رکھ بیٹھی ہے بلی بھج دی آئی ہے دودھ چی منہ مارس بی بی نے بلی نو پکڑ لیا تہجد گزار بھی ہے صدقہ خیرات کرنے والی ہے ساری رات عبادت کرنے والی ہے کدیں غیبت نہ کیتی گلہ نہ کیتا قرآن دی تلاوت کرنے والی بی بی انہیں بلی نو پکڑیا دھوپتے سردی بلی مار گئی ہے ہن جدا بلی مری اسرائیل آیا روح بڑی مشکل نانو دا قبض کیتا میرے آقا فرمے دے مری میرا آج رات جدا میں جنت اندر شیر کرن گیا کہ حضور فرمے دے میں جدا جہنم جاتی پائیے وہ بی بی جہنم چی کھلیے تی بلی بھاج کی آن دیئے چمبے مرین دیئے وہ بی بی نو توجہ ہے یا کوئی نہ حضور فرمے دے نیکی پرہیزگار ای متقی ای تاجت گزار ای ہک بلی نال ظلم کر کے قیامت بلی انہوں کو عذاب دے سی چمبے مرے سی میرا آخری پیغام پہ گل ختم تو ہر کہیں دے اپنے عجیب و غریب شوق ہونے کوئی کبوتر لڑے نہ کوئی ککڑ لڑے نہ کوئی کتے لڑے نہ او میرے سجنوں اے بے زبانے نے انہیں قیامت علی ضرور رکھنا یا اللہ اسا آپس جانور سے کدی لڑ دیا سے تحدید لڑ دیا سے ورنہ نہ سے لڑ دے لیکن اے مسلمان نبی دے غلامان سانو ہر جات جا بجا بے گناہ لڑیں دیا سارے وجود ٹوٹے تھیوے نیا میرے آقا فرمے دے جڑا بے زبانہ نو لڑیں دے او ایمان تو خالی تھیوے نئے قیامت علی او صدا دے سن جڑے کتے آپس لڑ دے رہے ایاں کتے دے ہوتے چھڑوائے سن جڑے ککر آپس لڑ دے رہے تو چاہی نبی دے شوق کر کے بے زبانوں کو چھڑے نائے او مسلمانہ کے دا مانا تھی نے خدا دا حکم بھی منت نبی دا حکم بھی
ناراض دا نہ تھی گئے شوق رکھے نہیں ہو تا نماز دا شوق رکھو شوق رکھے نہیں ہو تا قرآن پڑھن دا شوق رکھو شوق رکھے نہیں ہو تا ماں باپ کی تابع فرمانی دا شوق رکھو شوق رکھے نہیں ہو نبی دی نات دا شوق رکھو شوق رکھے نہیں ہو غریب گوانڈی دا خیال رکھو شوق رکھے نہیں ہو مدینے جان دا شوق رکھو شوق رکھے نہیں ہو چوکھا راتی اٹھ کے تہجد پڑھ خدا بھی راضی تے مدینے والا مصطفیٰ اللہ ہی لعنت بچاوے مسلمانا یار آقا فرمیندے نے کیا مطلب دو بکریاں سن اللہ دی برگاہ چ سوال کرے سن یا اللہ ساڈا انصاف کر ایک بکری دے سنگ ہو سن تے ایک دے سنگ کو نہ جڑی روڈی بکری ہے او کسی یا اللہ میں ایدے کولو قصاص گھنسا ایدے سنگان میں بغیر سنگان تم میرے نال کیوں لڑی توجہ ہے یا بغیر سنگاری بکری جڑی سنگاری نال لڑی تے روڈی نہ لڑے تے روڈی بکری کہسی یا اللہ میرے تو سنگ کونا نہیں پتہ کونی میرے سنگ کونا میں تو مقابلہ نہ کرسی کیوں میرے نہ لڑی جو میں نے تکلیف دیتا اللہ دسو جانور آپ لڑیں تو حکمت کے ساتھ گھن سن جی اسی لڑائیے میں راستہ نہ ٹھیک ہے بھائی عمران صاحب دی اتنی کالش اتنا بڑا اہتمام کرنا